الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون سچا ادب نبی سرور دا تے جانو خاص نشانی سچا ادب نبی سرور دا تے جانو خاص نشانی سن کر حکم پیارے والا ہو جائیے قربانی جتھوں روکے سرور سونا نیڑے اس نہ جائیے تے جو فرماوے حکم پیارا فوراً عمل کمائیے کلمہ دے معانی پیارے اے ہو تابع اداری اے ہو جے دین اسلام مکمل سمجھ لو گل ساری
برادران اسلام، محترم سامعین، بزرگوں، دوستوں، بڑا سپیکر بند کر دیا رہے۔ معززات، مکرمات، میری ماؤں اور بہنوں، گزشتہ خطبہ جمعۃ المبارک اندر احترام مصطفیٰ دی سیریز دا پہلا پارٹ یعنی احترام ذات مصطفیٰ تے میں چند گزارشات تساں احباب دے سامنے کیتیاں سن۔ اپنے وعدے دے مطابق اج دے خطبہ جمعۃ المبارک اندر انشاءاللہ احترام بات مصطفیٰ یعنی احترام حدیث مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے چند گزارشات کراں گا۔ کہ رسول اللہ علیہ السلام دا احترام نبی پاک علیہ السلام دی حدیث دا احترام کیویں کیویں کیتا گیا، کنے کنے کیتا، اور اسی کس حساب دا کرنے ہاں، اور سانو نبی پاک دی حدیث دا احترام کتنا کرنا چاہیے دا۔ میں دیتے انشاءاللہ مثال دے کے اپنی بات سمجھاواں گا، کیونکہ میں پہلے بھی عرض کیتا ہے نا، مثالاں دے کے بات سمجھانا میرے پیغمبر دی اور میرے اللہ دی سنت ہے۔ مثال دے کے اپنی بات نو سمجھاواں گا۔ تو آئیے میں بات دا آغاز کراں۔ رسول اللہ علیہ السلام نے جدوں نبوت دا اعلان کیتا، مشرکین دے عقائد دی تردید کیتی، انہاں دے بتاں دی تردید کیتی، تے مشرکین نے بڑے پراپے گنڈے کیتے میرے پیغمبر دے خلاف۔ انہاں ظالماں نے نبی پاک علیہ السلام دے بارے مشہور کر دیتا، نعوذ باللہ ثم نعوذ باللہ، کہ محمد صلی اللہ علیہ وسلم اے نعوذ باللہ مجنون ہے، دیوانہ ہے، ایویں گلاں کردا رہندا ہے، معبوداں نوں ٹھکراندا رہندا ہے، ساریاں تو وکھری دی گل ہوندی ہے۔ نعوذ باللہ من ذالک۔ لوگاں اندر بڑا غلط نظریہ پیش کیتا نبی پاک علیہ السلام دے بارے۔ ایسے نظریے دا، ایسے پراپے گنڈے دا شکار ہو کے بنو عامر قبیلے دا ایک آدمی، ایک حکیم نبی علیہ السلام کو لایا تے کی کہندا ہے، اے میں پڑھن لگا جے سنن ترمذی اور مسند ابی یعلا چوں، اے بنو عامر قبیلے دا حکیم معالج نبی پاک علیہ السلام کو لایا تے کہنے لگا، یا محمد انک تقول اشیاء یا محمد انک تقول اشیاء فہل لک ان اداویک، اے محمد صلی اللہ علیہ وسلم، اے محمد میں تواڈے بارے سنیا، مینوں پتہ چلیا کہ تسی الٹیاں سیدھیاں گلاں کردے رہندے ہو، نعوذ باللہ، ایسیاں ویسیاں گلاں کردے رہندے ہو، مینوں پتہ لگ گیا کہ تواڈا ذہنی توازن ٹھیک نہیں، الٹیاں سیدھیاں گلاں کردے ہو، نعوذ باللہ ثم نعوذ باللہ من ذالک۔ اس طرح کے سونے پیغمبر نوں کہن لگا تے کی کہندا، میں تواڈا علاج کرنے واسطے آیا، میں تواڈا معالج بن کے آیا، حکیم
بن کے آیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس بندے نو اللہ پاک دی توحید دی دعوت دیتی، اپنی رسالت دی دعوت پیش کیتی، اللہ پاک دی توحید اور اپنی رسالت بیان کیتی تے اے حکیم کہن لگا بما اعرف انک رسول اللہ، کہن لگا میں کیویں پہچاناں گا، میرے کول کی نشانی ہے کہ تسی اللہ پاک دے سچے رسول ہو؟ چونکہ ادوں بڑے بڑے لوکاں نے نبی ہون دا دعویٰ کیتا سی، جھوٹیاں نے بڑیاں نے رسول ہون دا، اللہ دے رسول ہون دا دعویٰ کیتا سی۔ اس واسطے کہن لگا میرے کول کی دلیل ہے، کی نشانی ہے کہ تسی اللہ پاک دے سچے رسول ہو، سچے رسول ہو؟ سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہاں تینوں نشانی دکھا دینا۔ نبی پاک علیہ السلام دے کول کھجور دا درخت ہے، کھجور دا درخت ہے، کھجور دے درخت دی ایک ٹہنی وال میرے پیغمبر نے اشارہ کر کے ان اپنی طرف آن دا حکم دیتا، ایک ٹہنی نو اپنی طرف بلایا، فدعا رسول اللہ عذقا منہا، سونے پیغمبر نے ٹہنی نو اپنی طرف بلایا، اپنی طرف بلایا، ٹہنی زمین تے گر جاندی ہے، سونے پیغمبر دی طرف چلنا شروع کر دیندی ہے، وَهُوَ يَسْجُدُ وَيَرْفَعُ وَيَسْجُدُ وَيَرْفَعُ رَأْسَهُ، ٹہنی زمین تو گر جاندی ہے، زمین تے اے نہیں گر کے اوتھے ہی پئی رہی، اے گل نہیں ہے کہ اوتھے ہی پئی رہی، بلکہ زمین تے گری ہے تے اس طرح سدھی کھڑی ہو جاندی ہے، جویں کوئی انسان کھڑا ہوندا ہے اس طرح سدھی کھڑی ہو گئی۔ ہونے تھے جو میں بات دی وضاحت کرنا چاہنا، نبی پاک علیہ السلام دی بات دا احترام بیان کر رہے ہیں، بات دا احترام دیکھیں اجے درخت دی ٹہنی کیویں میرے پیغمبر دی بات دا احترام پہ کر دیے، نبی پاک علیہ السلام دی بات دا احترام کر دیا ہویا، درخت تو نیچے آئی ہے، نیچے آ کے کھڑی ہو گئی، پھر چھلانگا لگاندی ہوئی، بازیاں لگاندی ہوئی، چھلانگا لگاندی ہوئی، نبی پاک علیہ السلام دی خدمت اندر حاضر ہو کے نبی پاک دی بات دا ادب کر دیا ہویا، سونے پیغمبر دی خدمت اندر حاضر ہو کے مؤدبانہ انداز اندر میرے پیغمبر دے سامنے کھڑی ہو گئی۔ دیکھو درخت دی ٹہنی ہے، درخت دی ٹہنی میرے پیغمبر دی بات دا کتنا احترام پہ کر دی، کتنا احترام پہ کر دی ہے۔ اسی طرح نبی پاک علیہ السلام نے پھر انہوں واپس جان دا حکم دیتا، سونے پیغمبر نے فرمایا ارجع الی مکانکا، واپس چلی جا اپنی جگہ تے واپس چلی جا۔ میرے پیغمبر دی بات دا پھر احترام کر دیا ہوا واپس اپنی جگہ تے چلی جاندی ہے، واپس اپنی جگہ تے چلی جاندی ہے۔ حضرات ہے بات میں درخت دی بات کی تھی کہ دیکھو درخت دی ٹہنی میرے پیغمبر دی بات دا کتنا احترام پہ کر دیے۔ اسی طرح دوسرا واقعہ بڑا مشہور تسی سندے رہندے ہو، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم صحیح بخاری دی حدیث، سونے پیغمبر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت ابو بکر عثمان رضی اللہ تعالیٰ عنہ مانو نال لگے احد پہاڑ تے چڑھے نے۔ شارحین نے لکھے ہے کہ احد پہاڑ خوشی دے اندر آ کے جھومن لگ پیندا ہے کہ میرے تے اج کون سوار ہے، میرے تے اج آمینہ دے لال علیہ السلام چڑھائے نے، میرے تے سونے پیغمبر کھڑے نے، بڑی خوشی اندر آ گیا، جنبش اندر آ گیا، خوشی اندر آ کے تے ہلن لگ پیندا ہے، جنبش اندر آ گیا، ہلن لگ پیا۔ سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اوندے تے پاؤں مار دیا ہویا فرمایا اثبت احد فانما علیک نبی و صدیق و شہیدان، سونے پیغمبر نے فرمایا احد پہاڑا رک جا تینوں نہیں پتا تیرے تے اللہ کا نبی کھڑا ہے، تیرے تے ایک صدیق کھڑا ہے، تیرے تے دو شہید یعنی ابو بکر اور تیرے تے دو شہید یعنی عمر فاروق اور عثمان غنی رضی اللہ عنہ کھڑے نے۔ سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے پہاڑ نو حکم دیتا اپنی جگہ تے رک جا، پہاڑ نے میرے پیغمبر دی بات دا اتنا احترام کیتا، ذرا جئی بھی تاخیر نہیں کیتی، جویں میرے پیغمبر دی حدیث سنی
ہے فوراً اپنی جگہ تے قائم ہو جاندہ ہے۔ پیغمبر دی حدیث دا احترام کر رہے ہیں، پیغمبر دی بات دا احترام کر رہے ہیں۔ اللہ دیکھو جے کوئی بندہ کہے کہ فلاں بندے نے پیغمبر دی حدیث دا احترام کیتا، بات منن اندر آ جاندی ہے۔ کوئی کہے کہ فلاں جانور نے پیغمبر دی حدیث دا احترام کیتا، پھر بھی کسی حد تک منن اندر آ جاندی ہے۔ کمال دی بات ہے کہ پیغمبر دی حدیث دا احترام اللہ دی مخلوق چوں بے زبان اللہ دی مخلوق بھی پیغمبر دی حدیث دا احترام پہ کر دیئے۔ کتے پہاڑ پیغمبر دی حدیث دا احترام پہ کر دینے، کتے درخت پیغمبر دی حدیث دا احترام پہ کر دینے۔ اتنا احترام پیغمبر علیہ السلام دی حدیث دا۔ آئیے ہوں میں پیغمبر دے صحابہ والا ہوں ایتھوں اصل بات جڑی سمجھن والیاں باتاں شروع ہون لگیاں، اصل جڑی مسائل والیاں باتاں آن لگیاں۔ پیغمبر دی حدیث دا، پیغمبر دے صحابہ دی بات کریے۔ پیغمبر دے صحابہ کیویں میرے پیغمبر دی حدیث دا، میرے پیغمبر دی بات دا احترام کریا کر دینے۔ نبی پاک علیہ السلام جدوں بھی کسی سفر تے جاندے، قافلہ جاندہ، لشکر جاندہ، تے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین جدوں بھی سفر دے دوران کسی جگہ تے قیام کر دے، پڑاؤ ڈال دے، سٹے کر دے، تے صحابہ کرام مختلف جگہ تے اپنے خیمے لگا لیندے۔ ایک خیمہ ہی تے لگ گیا، ایک اوتھے ایک ہور 4 فٹ 10 فٹ 15 فٹ 20 فٹ دے فاصلے تے، بلکہ اس تو بھی زیادہ مختلف جگہ تے صحابہ کرام خیمے لگا دیندے کھلے ہو کے۔ نبی پاک علیہ السلام نے دیکھیا تے سونے پیغمبر نے فرمایا ان تفرقکم فی هذه الشعاب والاودیۃ انما ذالکم الشیطان۔ سونے پیغمبر نے فرمایا اے میرے پروانیوں، تسی جڑا بکھر کے بیٹھ دے ہو، کھلر کے خیمے لگان دے ہو، بکھر کے بیٹھ دے ہو، اس طرح شیطان نو دا لگان دا موقع مل دے۔ میرے پیغمبر نے فرمایا تساں بکھر کے نہیں بیٹھنا، تساں جدو قیام کرنا کدے پڑاؤ ڈالنا ہے، قیام کرنا ہے، پڑاؤ ڈالنا ہے، تے تساں بالکل جڑ کے اکٹھے ہو کے قریب ہو کے خیمے بنانے نے۔ ہن اے میرے پیغمبر دی حدیث ہے، میرے پیغمبر دا فرمان ہے۔ صحابہ کرام نے کس قدر احترام کیتا۔ حدیث کے الفاظ نبی داؤد اندر موجود نے، لو بسط علیہم ثوب لعمہم۔ میرے پیغمبر دے پروانے آنے، پیغمبر دے فرمان دا، پیغمبر دی حدیث دا اتنا احترام کیتا کہ اس تو بعد جدوں بھی کتے قیام کر دے، پڑاؤ ڈال دے، اتنا قریب ہو کے خیمے لگان دے کہ اگر اونا تے ایک وڈا کپڑا بھی پا دیتا جاندہ تے سارے اس کپڑے دے نیچے آ سکدے سن۔ پیغمبر دی حدیث دا اتنا احترام، اتنا قریب ہو کے خیمے لگائے، اتنا احترام کریا کر دینے میرے پیغمبر دے صحابہ۔ سونے پیغمبر دی حدیث دا اتنا احترام کریا کر دینے۔ اے پکھا بند کر دیں، وہ پہلا بٹن بوڑ دا۔ بات کر رہے ہیں پیغمبر علیہ السلام دی حدیث دے احترام دی کہ دیکھو سونے پیغمبر دے صحابہ کی میں احترام کر دے۔ ہاں اتھے میں ایک ضروری بات عرض کرا، حضرت سنن نبی داؤد ایک دوسری حدیث ہے۔ نبی پاک علیہ السلام ایک مرتبہ ممبر تے جلوہ افروز ہوئے، ممبر تے تشریف لے آئے نے۔ سونے پیغمبر نے دیکھے کہ بعض لوگ صحابہ کرام مسجد اندر کھڑے نے۔ سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے مسجد اندر کھڑے لوگاں نو حکم دے کے فرمایا اجلسو۔ سونے پیغمبر نے فرمایا بیٹھ جاؤ۔ ادھر نبی پاک مسجد اندر کھڑے لوگاں نو حکم دے رہے نے، تے ادھر حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ مسجد دروازے اندر داخل ہو رہے نے۔ حالے مسجد اندر پہنچے نہیں نے، اونا لوگاں دے وچوں نہیں نے جنہاں نو نبی پاک فرما رہے نے کہ بیٹھ جاؤ، بلکہ علی مسجد اندر داخل ہی ہو رہے نے، دروازے اندر داخل ہی ہو رہے نے۔ حضرت عبداللہ دے کنا اندر آواز پہ گئی، میرے پیغمبر دی حدیث سن لئی، میرے پیغمبر
پیغمبر دی آواز پہ جاندی ہے کہ سونے پیغمبر فرما رہے نے اجلسو بیٹھ جاؤ. جناب عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نے حال دے اندر پہنچن دی مسجد دے حال دے اندر پہنچن دی بھی تاخیر نہ کیتی. پیغمبر دی حدیث دا اتنا احترام کیتا کہ جتھے سنی جتھے کننا اندر آواز پہ گئی ہے فوراً مان لیا دروازے اندر ہی بیٹھ جاندے نے. اوتھے ہی بیٹھ گئے دروازے چی ہلے رستے چی سن مسجد اندر پہنچے نہیں دروازہ داخل ہی ہوئے نے. پیغمبر دی حدیث کا اتنا احترام کیتا کہ اوتھے ہی بیٹھ گئے. اللہ پاک بھی تے ہی اعلان فرماندے نے انما کان قول المؤمنین اذا دعوا الى اللہ ورسولہ يحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا. مومن لوگوں دی علامت ہے جدو پیغمبر دی حدیث سن لیندے نے پیغمبر دی حدیث دا اس قدر احترام کردے نے جدو سن لیندے نے فوراً اوندے تے عمل کر لیندے نے. مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو صلی اللہ علیہ وسلم. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اس شعر دے مصداق بنے نے کہ نبی پاک علیہ السلام دا جنہیں فرمان سنیا فوراً عمل کر لیا ہے. پیغمبر دی حدیث دا احترام حضرات ایتے میں بات کر دیتی ہے صحابہ کرام دی. ہن اپنے آپ ول دیکھیے کہ اسی کتنا کو احترام کرنے ہیں پیغمبر دی حدیث دا کتنا کو احترام کرنے ہیں. میں صرف ایک دو حدیثاں پیش کرنا. نبی پاک علیہ السلام فرماندے نے اعفو اللحال لوگوں داڑیاں نو معاف کر دو. دوسری حدیث تے الفاظ میرے پیغمبر فرماندے نے اوفو اللحال داڑیاں نو پورے رکھو. تیسری حدیث تے الفاظ میرے پیغمبر فرماندے نے ارخو اللحال داڑیاں نو نیچے دی طرف لمبا کرو. ہونے تین حدیثاں نے جن دے اندر وضاحت ہو گئی ہے کہ داڑھی نو کٹانا مڈانا نہیں ہے. داڑھی نو چھڑ دو معاف کر دو کٹانا مڈانا نہیں چھیڑنا نہیں ہے. اسی یہ حدیثاں اے پیغمبر دیاں حدیثاں سندے تے رہنے پڑھتے تے رہنے پر جدوں دل کردہ مشین پھڑی تے رگڑ دیتا جدوں دل کیتا اس طرح پھڑیا تے رگڑ دیتا. اتنا کتے ساڑھے اندر پیغمبر دی حدیث دا احترام پایا جاندہ ہے. احترام پیغمبر دی حدیث دا. اللہ اکبر اللہ. پھر نال دعوے کی کر دینے ہو میں فلانا اور میں نبی دا عاشق نبی دا غلام فلاں نبی دے عاشق ہوں دے غلام ہوں دے فلاں ہوں دے دعوے بھی کر دینے. حضرات اس طرح بات نہیں بنے گی. منوے تھے والد صاحب دی بات یاد آ گئی. والد محترم پھر ٹھیک فرمایا کر دینے فرما دینے سکا پکا بندنے تو عاشق رسول سکا پکا بندنے تو عاشق رسول اے ہو جائے محبت نہیں اللہ نو قبول. سکا پکا بندنے تو عاشق رسول اے ہو جائے محبت نہیں اللہ نو قبول. کلمہ پڑھ پکا مسلمان بن جا اللہ دا پجاری نبی دا غلام بن جا. کلمہ پڑھ پکا مسلمان بن جا اللہ دا پجاری نبی دا غلام بن جا. عمل تو بغیر جنت ملنی نہیں مول. سکا پکا بننے تو عاشق رسول اے ہو جائے محبت نہیں اللہ نو قبول. سکا پکا بننے تو عاشق رسول. دعویٰ اسلام کرے کم شیطانی تو دعویٰ اسلام کرے کم شیطانی تو دین تائیں چھڑ کرے نافرمانی تو. عمل تو بغیر دعویٰ ہونا نہیں قبول.
سکا پکا بننا تو عاشق رسول اے ہو جئی محبت نہیں اللہ نو قبول سکا پکا بننا تو عاشق رسول حضرات دسنا کی چاہنا وا کہ عاشق رسول ہوندے عاشق رسول ہوندے یا اس تو علاوہ دعوے لگان نعرے لگان نل بات نہیں بنے گی بات بنے گی عمل کرن نل بات بنے گی پیغمبر دی حدیث دا احترام کرن نل بات بنے گی پیغمبر دی حدیث دا احترام نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دور اندر سونے پیغمبر دے دور اندر صحابیات بھی مسجد اندر نماز پڑھن واسطے آیا کر دیاں نے اس میں نبی داؤد اندر روایت موجود ہے صحابیات بھی نماز پڑھن واسطے آیا کر دیاں نے صحابیات ایک مرتبہ ایسا ہویا کہ نماز تو بعد صحابہ کرام بھی مسجد تو باہر پہ نکل دے نے مرد بھی نکل دے پہ نے عورتاں بھی نکل دیاں پیاں نے ایویں ہجوم جہا بن گیا رش جہا پہ گیا عورتاں مرداں دا اختلاط ہو گیا کافی رش جہا پہ گیا ہجوم بن گیا تے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی نظر پہ جاندی ہے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا نبی پاک علیہ السلام نے عورتوں کو مخاطب کر کے فرمایا لیس لکن ان تحققن الطریق اے عورتوں اے خواتین دی جماعت تانوں رستیاں دے درمیان وچ چلن دی اجازت نہیں ہے تسی رستیاں دے درمیان وچ نہیں چلنا پیغمبر دیکھو کیویں اپنی صحابیات نو رستیاں چ چلن دا ادب سکھلا رہے نے رستے چ چلن دا خواتین نو نبی پاک علیہ السلام نے فرمایا علیکم بآفات الطریق سونے پیغمبر نے فرمایا اے عورتوں تسا چلنا ہے تے رستے دے کنارے تے ہو کے چلنا ہے رستیاں دے کنارے تے ہو کے چلنا ہے ہن پیغمبر دی حدیث ہے سن نبی داؤد اندر اگے الفاظ موجود نے صحابیات نے میرے پیغمبر دی صحابیات نے پیغمبر دی حدیث دا اتنا احترام کیتا کہ اس تو بعد جدوں بھی کوئی عورت گھروں باہر کسی ضرورت دے نال گھروں باہر نکل دی صحابیات رستیاں دے اتنے کناریاں تے اتنا دیواراں دے نال ہو کے چل دیاں کہ انہاں دے کئی مرتبہ کپڑے دیواراں دے نال اٹک جایا کردے سن انما کان قول المؤمنین اذا دعوا الى اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا صحابہ کرام صحابیات سمعنا واطعنا دیا مستاق بنیاں نے پیغمبر دی جمع حدیث سنی فوراً عمل کر کے دکھایا ہے پیغمبر دی حدیث دا احترام کر کے دکھایا کمال ہی کر دیتی ہے حضرات ان بات تے غور کرے آجے اے نبی پاک علیہ السلام دی صحابی ہے انہاں دا نام حضرت فاطمہ بنت قیس رضی اللہ تعالی عنہ حضرت فاطمہ بنت قیس رضی اللہ تعالی عنہ پیغمبر دی پروانی پیغمبر دے صحابیہ انہاں دے خاوند نے طلاق دے دیتی ہے حضرت فاطمہ بنت قیس رضی اللہ تعالی عنہ سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی خدمت اندر حاضر ہویاں نبی پاک علیہ السلام دی خدمت اندر حاضر ہویاں جا کے سارا واقعہ عرض کر دیتا ساری بات بیان کر دیتی ہے کہ اس طرح اے معاملہ بنے طلاق ہو گئی ہے نبی پاک علیہ السلام نے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو سارا واقعہ بیان کیتا ساری بات بیان فرمائی سونے پیغمبر نے فرمایا فاطمہ اس طرح کر عبداللہ بن ام مکتوم نبینا صحابی انہاں دے گھر چلی جا اوتے عدت دے ایام گزار کیا حضرت فاطمہ بنت قیس رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی عنہ دے گھر چلیاں گئیاں اوتے عدت دے ایام گزارے عدت دے ایام گزارن تو بعد عدت دی مدت گزارن تو بعد سونے پیغمبر دی خدمت اندر حاضر ہویاں سونے پیغمبر جی اے سونے پیغمبر جی دو پیغام آئے نے نکاح دے معاویہ بن ابی سفیان اور ابو جہل نے ملو نکاح دا
پیغام بھیجے ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام کو مشورہ منگن دے انداز اندر سونے پیغمبر نو دسیا کس طرح دو نکاح دے پیغام آئے نے. سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے مشورہ دیتا. میرے پیغمبر نے فرمایا اے پیاری فاطمہ اما ابو جہم فلا یضع عصاه عن عاتقه. سونے پیغمبر نے فرمایا اے پیاری فاطمہ ابو جہم جڑا اے سخت بڑائی اے ہر وقت ڈنڈا اپنے کندھے تے رکھدا ہے, ڈنڈا نہیں اتاردا, یعنی یہ سخت بڑائی مار کٹائی بڑی کردا ہے. اور رہی بات وَأَمَّا سفیان اور اما معاویہ تو, اور رہی بات معاویہ دی فَسُعَلُوكُن لَا مَالَ لَهُ. معاویہ کنگال ہے, دے کل مال کوئی نہیں ہو. انکحی اسامہ بن زید, میرا مشورہ ہے اسامہ بن زید دے نال نکاح کر لے. حضرت فاطمہ بنت قیس رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت فاطمہ بنت قیس رضی اللہ تعالیٰ عنہ نے جا کے اپنے گھر والے انہوں دسیا کہ اس طرح نبی پاک علیہ السلام مشورہ دے رہے ہیں کہ اسامہ بن زید نال نکاح کر لے. ہن اسامہ بن زید کون ہے؟ حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ دا غلام حضرت زید بن حارثہ رضی اللہ عنہ. نبی حضرت خدیجہ رضی اللہ عنہ نے سونے پیغمبر نو تحفے دے طور تے پیش کر دیتا سی. نبی پاک علیہ السلام نے کچھ وقت تو بعد حضرت زید نو آزاد کر دیتا. ہن حضرت زید آزاد کردہ غلام نے تھوں دے آزاد کردہ غلام حضرت زید دا بیٹا اسامہ غلام آزاد کردہ غلام دا بیٹا ہے. اج کل تے غلامی دا دور نہیں ہے, اج کل غلامی دا دور نہیں ہے. ادوں کی معاملہ ہوندا سی, ادوں جڑے کسی کبھی جڑا بندہ کسی قبیلے دا غلام ہوندا یا آزاد کردہ غلام ہوندا اونوں او مقام نہیں سی دتا جاندا جو ایک عام قبیلے دے ایک عام شخص نو عام آدمی نو مقام دتا جاندا سی. اونوں نچلے درجے تے رکھیا جاندا, اونوں حقیر جانیا جاندا سی. اور یہ جہالت دی علامت ہے جڑی ساڈے اندر بھی پائی جاندی ہے. ساڈے اندر مثال دے طور تے کوئی ساتھی محسوس نہ کریا جے, میں صرف مثال دے طور تے بات سمجھان واسطے عرض کرن لگا. مختلف ذاتاں پائیاں جاندیاں نے, آ جاٹے آ میرے آ رانا ہے آ فلانا ہے فلانا ہے فلانا ہے. ہن جڑے کوئی جٹ برادری ہے انج کہہ لو کہ معاشرے اندر انہوں اعلیٰ برادریاں سمجھا جاتا ہے. رحمانی برادری, غفاری برادری, انصاری برادری, اور اس طرح یہ کئی برادریاں یہ لوگ انہوں بڑا حقیر جانتے ہیں. ہویا کمی ہوئے ہویا جلایا یہ فلانا ہی فلانا ہی. حضرات نہیں, غلط ہے. اسلام نے انہوں اعلیٰ سمجھے جڑا اللہ دے ہاں اعلیٰ ہوئے. اس طرح نہیں کرنا چاہیے کہ ہاں اپنی ذات ٹھیک ہے اگلے نو پہ حقیر سمجھو. بڑا پرہیز کر دیا ہوئے, میں بڑے بڑے پرہیزگار دیکھے لیکن وہ اس غلطی دا ضرور شکار ہو جاندے نے کہ دوسرے نو حقیر جاندے نے. ان دا نام ہی جہالت ہے اور ان دا نام ہی تکبر ہے کہ لوگاں نو حقیر جانیا جائے. کسے نو حقیر نہیں جاننا. میں بات کر رہا سا کہ ادو غلاماں نو حقیر جانیا جاندا, اگوں پھاویں بھی ہوندا مقام نہیں سی بندا جو قبیلے دے شخص دا عام شخص دا مقام ہوندا, آزاد بھی ہو جاندا, اونوں حقیر جانیا جاندا, اونوں مقام نہ دتا جاندا, اگوں دی آل اولاد نو بھی حقیر جانیا جاندا. حضرت فاطمہ بنت قیس رضی اللہ عنہ دے گھر والے آنے اسے بات تے چل دیا ہویا انہوں حقیر جاندیا ہویا فرمایا انہوں ناپسند کیتا. اور فاطمہ کی کرنی پئیے, اسی اچھے قبیلے دے لوگ ساڑا اعلیٰ خاندان اچھا حسب و نسب ہے, تو ایک غلام دے پتر نال نکاح بھی کرنی ہے, ساڑی عزت دا مسئلہ اے کام نہ کر اے کام نہ کر. حضرت فاطمہ بنت قیس رضی اللہ عنہ نے جو تھے جواب دیتا کمال کر دیتی ہے, بڑا پیارا جواب دیتا, موتی بکھیر دیتے. فرمان لگیاں لا انکحو الا ما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اور گھر والے سن لو تسی کہندے ہو غلام دا پتر ہے, ساڈی عزت دا مسئلہ ہے,
ساڈی غیرت دا مسئلہ ہے، فلاں مسئلہ ہے، فلاں مسئلہ ہے، سن لو میرے پیغمبر نے فرما دیتا ہے، میرے پیغمبر دی حدیث ہے، حضرت فاطمہ بنت قیس رضی اللہ عنہ نے گھر والے آندی حضرت فاطمہ فرمان لگیا پیغمبر دی حدیث ہے میں تے اوہی کم کراں گی جو پیغمبر نے فرما دیتا ہے۔ حضرت فاطمہ بنت قیس رضی اللہ عنہ نے اپنے معاشرے دی، اپنے اہل و عیال دی، اپنے گھر والیاں دی مخالفت کر دیتی، پر پیغمبر دی حدیث دے احترام دے پہلو نے چھڈیا، پیغمبر دی حدیث دا احترام کر دیا ہویا اسامہ بن زید دے نالے نکاح کر لیا۔ انما کان قول المؤمنین اذا دعوا الى اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا۔ شاعر نے کیا پیاری ترجمانی کی تھی اندی، مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو صلی اللہ علیہ وسلم۔ حضرت فاطمہ نے بھی اندے تے عمل کیتا، سمعنا و اطعنا دی عملی تصویر بن دیا ہویا، پیغمبر دی حدیث دا احترام کر دیا ہویا، اسامہ بن زید رضی اللہ عنہ دے نال نکاح کر لیا۔ ہن اس واقعے چو سانو کئی اسباق پہ حاصل ہوندے نے کہ حضرت فاطمہ بنت قیس رضی اللہ تعالی عنہ نے جدوں نکاح کرنا چاہیا تے سونے پیغمبر دے نال مشورہ کیتا ہے۔ اج کل ساڈے معاشرے اندر کی ہوندا ہے، کسے دے جناب بیٹی دا بیٹے دا رشتہ ویکھن چلے گئے نے، رشتہ ویکھیا ہے ہن اوتوں دے محلے والیاں نوں ہمسایاں نوں ارد گرد لوگاں نوں پوچھن لگ پئے، ہاں جی تہاڈا کی خیال ہے، کیسے لوگ نے، انہاں دا کیسا رویہ، کس طرح دے لوگ نے، کس طرح دے لوگ نے۔ پہلی تے گل ہے کہ کوئی سیدھی گل دستا ہی نہیں ہے، یا تے وہ مخالفت اندر ہوئے گا تے غلط بیانی کر دیا ہویا انہاں دی مخالفت کرے گا، یا پھر بعض نوں پتہ بھی ہوندا ہے لیکن کہندے نے سانوں کی ضرورت انہاں دی گل جان دی، او جانن تے انہاں دا کم جانے۔ حالانکہ میرے پیغمبر دی حدیث ہے، سونے پیغمبر فرماندے نے المستشار مؤتمن، جڑے بندے کو مشورہ طلب کیتا جائے او بندہ امین ہے، یعنی انہوں ایمانتداری تو کم لینا چاہیے، مشورہ دین اندر ایمانتداری تو کم لینا چاہیے، ایمانتداری تو حضرت ایمانتداری تو کم لینا چاہیے۔ ہاں میں بات کر رہے ہیں کہ پہلی تے گل ہے کوئی مشورہ دین نو تیار ہی نہیں ہوندا، تو مشورہ دینا تے صحیح دینا ہے، پیغمبر دی حدیث تے عمل کرنا ہے۔ حضرت فاطمہ بنت قیس رضی اللہ عنہ نے سونے پیغمبر تو مشورہ منگیا، میرے پیغمبر نے مکمل وضاحت کر دیتی، اچھا مشورہ دیتا، مکمل وضاحت کر دیتی کہ تو اے کم کر لے، اے کم کر لے، اے کم کر لے، اچھا مشورہ دیتا، اچھا مشورہ دینا ہے، پیغمبر دی تعلیم تے عمل کرنا ہے۔ تے دوسری جو اہم بات ہے میں بات کر رہا کہ جدوں مشورہ منگن جاندے نے، جے کسی نے کوئی چج دا مشورہ دے دیتا ہے، پہلے تے مرض کیتا ہے کوئی جلدی دیندا نہیں ہے، جے کسی نے کوئی سچی گل کر دیتی، کوئی صحیح مشورہ دے دیتا، ہن مشورہ لین والے نوں مشورہ ہضم نہیں ہوندا، اتوں مشورہ لے کے سن کے آ کے اور میں نے فلانے نے کیا تسی تے اس طرح دے لوگ ہو، ہن انہاں دوواں گھراں دی آپس لڑائی ہو جائے گی۔ وجہ کون بنیا؟ ایک ہی مشورہ لین والا، چنگا تو کم کیتا ہی وہ بھی کہے گا توبہ میری ماگو کدی کسی کو مشورہ نہیں دواں گا۔ یہ ساڑیاں اپنیاں خرابیاں نے، اتوں ہی بگاڑ پیدا ہوندے نے۔ مشورہ دین والے نو بھی چاہیے ایمانتداری تو کم لوے، کوئی بھی مشورہ ہوئے ایمانتداری تو کم لینا ہے۔ مشورہ لین والے نو بھی چاہیے جو انہیں مشورہ دے دیتا ہے تو کچھ راز اندر رکھ لے، انہوں ہضم کر لے، راز اندر رکھ لے، راز اندر رکھنا ہے۔ حضرت فاطمہ بنت قیس رضی اللہ عنہ نو جدو مشورہ ملے ہے، انہیں جا کے معاویہ اور ابو جہل نو اے نہیں کہہ دیتا کہ نبی پاک دے تواڈے بارے اے فرما رہے سن
نہیں نہیں بلکہ انہوں نے راز اندر کیا اس واسطے کوئی مشورہ دے اچھا مشورہ دے تو انہوں قبول کرنا ہے اور راز اندر رکھنا ہے۔ اے بڑا اہم سبق مل رہا سانو اس واقعے دے وچوں۔ حضرات میں بات اگے بڑھاواں، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا صحابی بڑا مشہور واقعہ میں بالکل شارٹ کر کے بیان کرنا۔ حضرت ثمامہ بن اسال رضی اللہ تعالیٰ عنہ انہوں پیغمبر دے پروانیاں نے پکڑ کے مسجد اندر لے آ کے مسجد تے ستونہ دے نال بند دیتا ہے، مسجد اندر لے آ کے مسجد تے ستونہ دے نال بند دیتا ہے۔ 3 دن تک پیغمبر 3 دن تک قید اندر رہے نے۔ پھر حضرت ثمامہ بن اسال رضی اللہ عنہ سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے آزاد کرن دا حکم دے دیتا، رہا کر دیتا، آزاد کر دیتا۔ یہ 3 دن رہے تے پیغمبر دا اخلاق دیکھیا تے بڑا متاثر ہوئے نے، اتھوں رہا ہو کے نکلے نے۔ تھوڑی دیر واپس آئے تے آ کے اسلام قبول کر لیا، کلمہ پڑھ لیا۔ عرض کرن لگے سونے پیغمبر جی میرا ارادہ سی عمرہ کرن دا ارادہ سی، عمرہ کرن جا رہے آسا، مینوں صحابہ کرام پکڑ کے تے تھے لے آئے نے۔ ہن تہاڈا کی خیال ہے مینوں عمرہ کرنا چاہیے کہ نہیں کرنا چاہیے؟ کی حکم ہے میرے بارے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا ٹھیک ہے عمرہ کرن چلا جا۔ حضرت ثمامہ مکے پہنچے، مکے والے انہوں پتہ چلیا کہ ثمامہ نے اسلام قبول کر لیا ہے۔ چونکہ نجد اندر رہن والا ایک قبیلہ بنی حنیفہ، یمامہ دا سردار، یمامہ دے سردار حضرت ثمامہ بن اسال رضی اللہ عنہ سن، قبیلے دے سردار سن، قبیلے دے سردار۔ حضرت ثمامہ دے بارے پتہ چلیا مکے والے انہوں کافروں نے تانے دینے شروع کر دیتے، سبوتا سبوتا، اور ثمامہ بے دین ہو گئے ہیں، اپنے باپ دادے دے دین تو پھر گئے ہیں، نعوذ باللہ۔ حضرت ثمامہ بن اسال رضی اللہ عنہ بے دین نہیں ہوئے، فرمان لگے وَلَكِنْ أَسْلَمْتُ مَعَ رَسُولِ اللَّهِ، میں بے دین نہیں ہویا بلکہ میں تے سونے پیغمبر تے ایمان لے آندا ہے، میں اسلام قبول کر لیا ہے، دین اسلام نو قبول کر لیا ہے۔ اور سن لو مکے والے ہو، سن لو مکے والے ہو، آج تو بعد جب تک پیغمبر دی اجازت نہیں ہوئے گی یمامہ دی طرفوں تو گندم دی ایک بک بھی نہیں ملے گی۔ چونکہ مکے دے اندر زمین بنجر سی، ایتھے فصلاں نہیں سن ہوندیاں، یہ گلا لیاندے سن باہروں کٹھا کر کے لے آندے سن۔ شام انہاں نوں بڑا دور پہ جاندا سی، شام تو گلا لے آنا بڑا دور پیندا سی اور بڑا مہنگا پیندا سی۔ البتہ جڑا یمامہ سی انہاں نوں یمامہ تو گلا لے آنا بڑا آسان سی، بڑا سستا سی، بڑا قریب سی۔ یمامہ دے سردار نے ثمامہ بن اسال نے ہی انہاں دا گلا بند کر دیتا کہ جب تک پیغمبر دی طرفوں مینوں اجازت نہیں ہوئے گی، پیغمبر دا آرڈر نہیں ہوئے گا، میں تانوں غلہ نہیں دواں گا، غلہ نہیں دواں گا۔ تے حضرت باپا جی سمسان سب کہہ دو رحمت اللہ علیہ، انہوں نے ان دی بڑی پیاری ترجمانی فرمائی ہے صحیح بخاری دے واقعے دی۔ فرماندے نے بات پہ گیا کال مکے کنک نہیں آمدی، پہ گیا کال مکے کنک نہیں آمدی، بھوکھے ستایا خلق روندی کر لامدی، پیش نہ جاوے خلقت اٹھاڑے پئی مار دی، پیش نہ جاوے خلقت ہاڑے پئی پام دی، ملے نہ روٹی خلقت آہی پئی مار دی، چوک حبیب والی سینے نو ٹھار دی، چوک حبیب والی سینے نو ٹھار دی، مکی سردار رل کے نجد ول جام دے، پاس ثمامہ جا کے عرضاں سنام دے، مر گئے نے بال ساڈے بھوکے کر لام دے، بھیج دیو کنک سانو، بھیج دیو کنک ساری خلقت پکار دی، چوک حبیب والی سینے نو ٹھار دی، چوک حبیب والی سینے نو ٹھار دی، چوک حبیب والی کہندا ثمامہ تسی اوہ نہ کارے جے، کلمے او سڑ کے جنہ مومن کئی مارے جے، مومنہ تے کھولے تسی
तुसां मोमिना दे खोले तुसां बाग चो बारे जे इज्जत ना कीती कोई नबी सरदार दी चौक मदीने वाले अहमद सरदार दी चौक मदीने वाले अहमद सरदार दी। इना वाकया कि हज़रत सुमामा रजी अल्लाह अन्हु ने इन्हां दी गंदम बंद कर दी है, नबी पाक अलैहिस्सलाम दी इजाजत नूं शर्त करार दे दिता है। ये वाकया सही बुखारी च अगे दी शरह करदियां होया हाफिज इब्ने हजर राहिमहुल्लाह ने फतुल बारी अंदर इब्ने हिशाम दे हवाले दे नाल नकल कीता है ते बाबा जी नूं दी तर्जमानी फरमाई। मक्के वालियां दी जदों शर्मिंदा होए ना उधरों इनकार हो गया, जवाब मिल गया, ये सुमामा दी तरफों जवाब मिल गया। हुण लगे चिट्ठियां भेजन नबी पाक अलैहिस्सलाम नूं, नबी पाक नूं खत भेजन लगे, चिट्ठियां भेजन लगे, नबी पाक नूं चिट्ठियां भेजियां। दाद के तेरे भुखे, दाद के तेरे भुखे, एंदे दाद के तेरे भुखे देंदे दोहाइयां ने सख्त तकलीफां बाला बुढ़ियां पाइयां ने पुफियां ते भैनां तेरियां चाचियां ताइयां ने पुफियां ते भैनां तेरियां चाचियां ताइयां ने रोवंत मामी भुख वल वल पई मार दी चौक हबीब वाली सीने नूं ठार दी चौक हबीब वाली सीने नूं ठार दी। नबी पाक अलैहिस्सलाम नूं खत लिखे ने सोने पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इन्हां दे खत पढ़े। मेरे पैगंबर वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। अल्लाह पाक फरमांदे ने असां अपने पैगंबर नूं रहमत बना के मबूस फरमाया है पूरे जहान वास्ते। मेरे पैगंबर दे दिल अंदर बड़ा तरस आ गया। हुण है ते ओहो ही जालिम ने जिन्हां ने मेरे पैगंबर नूं बड़ा परेशान किया, मक्के चो कर दिता, जिन्हां ने सोने पैगंबर दे कई सहाबा नूं शहीद कर दिता, बड़ियां बड़ियां अज़ियतां दित्तियां, बड़ियां बड़ियां परेशानियां दित्तियां। है ते ओहो ही जालिम ने, लेकिन नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने इन्हां दे खत पढ़े। मेरे पैगंबर दे दिल अंदर तरस आ गया, इन्हां ते रहम आ गया। सोने पैगंबर ने सुमामा दे चिट्ठी लिख दी, खत लिख दिता। सोने पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सुमामा दे वल खत लिख दिता, प्यारे सुमामा इन्हां नूं गल्ला भेज दवो, गंदम भेज दवो। हुण हज़रत सुमामा रज़ी अल्लाह तआला अन्हु नूं जदों पैगंबर दी हदीस पहुंची, पैगंबर दा खत पहुंचिया, पैगंबर दा फरमान पहुंचिया, जरा जे भी देर नहीं की, पैगंबर दी हदीस दा एहतराम कर दिया होया फौरन गल्ला मक्के दी तरफ रवाना कर दिता। पैगंबर दी हदीस दा एहतराम किया। इस तरह दो हदीसां सुनिया जे फिर बात खत्म करा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबी हाँ सोने पैगंबर ईद उल फितर दा मौका, ईद उल फितर दा मौका चूँकि उदों स्पीकरां दी सहूलत मौजूद नहीं सी, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम मर्दां नूं खुतबा इरशाद फरमा के हज़रत बिलाल रज़ी अल्लाह अन्हु नाल लैके ते औरतां दी तरफ चले जांदे ने। सही मुस्लिम अंदर वाकया मौजूद है। नबी पाक अलैहिस्सलाम औरतां दी तरफ चले गए, औरतां नूं वाज़ो नसीहत की कि मैं नबी पाक अलैहिस्सलाम फरमांदे ने मैं औरतां नूं ज़्यादातर औरतां नूं जहन्नम अंदर जलदियां देखिया। उनकी वजह कि औरतां नाशुक्रियां होंदियां ने, अपने खामन दी नाशुक्री करदियां ने, अपने खामन दी नाशुक्री करदियां ने। मैं ज़्यादा औरतां नूं जहन्नम अंदर जलदियां देखिया, जहन्नम अंदर। इस वास्ते औरतों ए खातीन तुसी ज़्यादा तो ज़्यादा अल्लाह दी राह खर्च करया करो। नबी पाक अलैहिस्सलाम ने सदके दी रगबत दिलाई, सदके दी रगबत दिलाई। सहाबियात ने पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी हदीस सुनी
سنی کوئی صحابیہ آ رہی ہے، حضرت بلال رضی اللہ عنہ نے اس طرح کپڑا بچھا دیتا، کوئی پروانی آ رہی ہے کانٹے اتار کے رکھ کے چلی گئی۔ ادو آرٹیفیشل نیشن چل دے، ادو یہ بلائتی چیزاں نیشن چل دیاں 2 نمبر، ادو 1 نمبر اوریجنل چیزاں چل دیاں سن، یا سونا یا چاندی۔ کوئی آ رہی ہے پروانی کانٹے اتار کے رکھ کے جا رہی ہے، کوئی صحابیہ آ رہی ہے اپنا ہار گانی وغیرہ اتار کے رکھ کے جا رہی ہے، کوئی صحابیہ نے اپنا انگوٹھی چلا وغیرہ اللہ دی راہ چ خرچ کیتا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جدوں صحابیات کو اللہ دی راہ چ خرچ کرن دا حکم دیتا، صحابیات نے پیغمبر دی حدیث دا اتنا احترام کیتا، اس قدر شوق اور جذبے دے نال پیغمبر دی حدیث دا احترام کیتا کہ حضرت بلال رضی اللہ عنہ نے جڑا کپڑا بچھایا سی، کپڑا او سونے اور چاندی زیورات دے نال بھر گیا۔ جناب بلال رضی اللہ عنہ نو گٹھڑی بنا کے چک کے لے جانی پئی۔ اتنا دل کھول کے اللہ دی راہ چ خرچ کیتا کیوں؟ پیغمبر دی حدیث دا احترام کر دیا ہویا۔ پیغمبر دی حدیث دا احترام دا آخر معنی کی ہے؟ احترام یہی ہے کہ جدو من لو فوراً عمل کر لو، جدو سن لو فوراً من لو تے عمل کر لو۔ ہن نبی پاک علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے، سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول ایک قبیلے دے لوگ آئے نے، اے بڑے غربت دے مارے ہوئے بیچارے، بڑے غربت دے مارے ہوئے، کپڑے پھٹے پرانے، پیراں چ جتیاں کوئی نہیں۔ میرے پیغمبر نے دیکھیا، سونے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے بے چینی جی طاری ہو جاندی ہے۔ نبی پاک پریشان جے ہو گئے، سونے پیغمبر نو بڑا دکھ ہویا، بڑی پریشانی ہوئی کہ میرے صحابہ نے اور اتنے غربت دے مارے ہوئے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے صحابہ کرام نو، مدینے والے صحابہ نو حکم دیتا، اے میرے پروانے ہو، اے ویکھو ابھی تے تواڈے بھرا نے غربت آ گئی ہے، انہاں دے نال تعاون کرو، اللہ دی راہ چ خرچ کرو۔ نبی پاک علیہ السلام دی حدیث آ گئی، سونے پیغمبر نے صحابہ کرام نو اللہ دی راہ چ خرچ کرن دا حکم دیتا، اللہ دی راہ چ خرچ کرن دا حکم دیتا۔ میرے پیغمبر دے پروانے آنے کیویں میرے پیغمبر دی حدیث دا احترام کیتا۔ صحیح مسلم دی حدیث دے الفاظ نے، کوئی صحابی گیا، او جناب کھجوراں دا ٹوکرا پھر لے آیا، کوئی گیا تے جوں لے آیا، کوئی گندم لے آیا، کوئی چاول، کوئی کچھ گلا، کوئی کچھ گلا لے کے آیا، کوئی جناب چند نقد لے کے آ رہا، درم و دینار لے کے آ رہے ہیں۔ اس طرح ٹھیریاں لگاندے جا رہے نے، کوئی کپڑے بستر وغیرہ لے کے آ رہے ہیں۔ ویندیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے صحابہ کرام نو جدو صدقے دا حکم دیتا، نبی پاک دے پروانیاں نے پیغمبر دی حدیث دا اتنا احترام کیتا کہ اللہ دی راہ چ اتنا دل کھول کے خرچ کیتا کہ مسجد اندر ایک طرف باقی چیزاں دے اور ایک طرف کپڑیاں دے 2 بڑے ڈھیر لگ گئے۔ سمعنا و اطعنا، جدوں سن لیا فوراً عمل کر لیا۔ ہن دیکھو مال نال انسان نو قدرتی فطرتی طور تے بڑی محبت ہوندی، اللہ قلیل۔ ہن زیور اے زیور دے نال انسان نو بڑی محبت ہوندی، بالخصوص عورتاں دی زینت ہوندی ہے، اے دے نال بڑی محبت ہوندی ہے، مال نال بڑی محبت ہے۔ لیکن پیغمبر دے پروانیاں نے مال دی پرواہ نہیں کیتی، پیغمبر دی حدیث دا احترام کر دیا ہویا اپنا مال اللہ دی راج قربان کر دیتا ہے، خرچ کر دیتا ہے۔ ایندہ نام جے پیغمبر دی حدیث دا احترام۔ اللہ کو دعا ہے اللہ سانو بھی صحیح معنی اندر کتے بھی کوئی بھی حدیث آئے، اللہ سانو پیغمبر دی حدیث دا احترام کرن دی توفیق عطا فرمائے۔ میں پھر عرض کرا، احترام دا حقیقی بنیادی معنی یہی ہے کہ جدوں پیغمبر دی حدیث سنو، جدوں بھی پیغمبر دی حدیث سنو، فوراً اندے تے عمل کر لو۔ اے پیغمبر دی حدیث دا احترام
احترام اور نبی پاک علیہ السلام دا احترام میں گزشتہ جو عرض کیتا سی نا نبی پاک دا احترام ساڈے تے فرض ہے اسی نبی پاک دا احترام کرنا ہے احترام دے پھر میں تقاضے بیان کیتے آپ دی ذات دا احترام بات دا احترام نبی پاک دے نام دا احترام مجلس دا احترام نبی پاک دے صحابہ دا احترام اہل بیت دا احترام نبی پاک دی نسبت دا احترام نبی پاک دے شہر دا احترام ہر لحاظ نال نبی پاک علیہ السلام دا احترام کرنا ساڈے تے فرض ہے اج میں پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث دے احترام دے متعلق چند گزارشات کیتیاں نے اللہ عمل دی توفیق عطا فرمائے تے آئندہ جمعے بار فلیکس لگی ہے اتھوں پڑھ لیا جے آئندہ جمعہ بھی پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث دے احترام دے متعلق ہوئے گا اللہ کو دعا ہے اللہ سانو سارے آنو پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحیح معنی اندر ہر پہلو چ احترام کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین.